اللہ دا قرآن سورہ ملک فرمایا قل هو الذی انشاءکم وجعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون۔ اللہ پاک نے ایتھے بھی تین باتاں دا تذکرہ کیتا ہے، پہلے کن دا تذکرہ، پھر اکھاں دا تذکرہ، پھر اللہ پاک نے دل دا تذکرہ کیتا ہے۔ اللہ دا قرآن تے بار بار اس بات دا اعلان پیا کردا ہے۔ اللہ دا قرآن غور کرے سورہ لقمان فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ۔ اللہ پاک فرماندے کچھ ایسے لوگ بھی ہے گے نے جنہاں نو صراط مستقیم دی سمجھ نہیں آندی۔ فرمایا من یشتری لہو الحدیث، لہو الحدیث تو مراد گانا، لہو الحدیث تو مراد موسیقی، لہو الحدیث تو مراد برائی دی طرف جانا۔ فرمایا کچھ ایسے لوگ بھی ہے گے نے جڑے برائی نو خرید دے نے اپنے پیسیاں دے نال، اون موبائل تے خریدے اپنے پیسیاں دے نال، موبائل اندر اچھیاں چیزاں رکھیں دا تے فائدہ دین دیاں، اگر گانا رکھیں دا تے نقصان ہوئے دا، اگر موسیقی سنے دا تے نقصان ہوئے دا، اینا دوما چیزاں دے نالو بڑھ کے قوالی سنے دا تے گناہ ہوئے دا۔ اے سندا تو کنہ چیزاں دے نال پہ آئے، کنہ دے نال بندہ سندا پہ آئے، اے معاشرہ تیرا تیرے کنہ تے کھڑائے، اے معاشرے دا بگاڑ تیرے کنہ تے کھڑائے، اے معاشرے دی اچھائی تیرے کنہ تے کھڑیے، تیری بیٹی دی عزت برباد ہوئے تے تیندے کنہ دی وجہ تو، غیر دی آواز کنہ اندر پہ تے برائی تک بات پہنچی، اے موبائل لے کے دیتا تیرے جوان بیٹے دی تربیت خراب کی تھی تے موبائل لے، تیری جوان بیٹی دی تربیت خراب کی تھی تے موبائل نے، اس موبائل دے اندر گانا آیا، اس موبائل نے جوانی خراب کر دیتے۔ عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لاہو والحدیث، کون؟ عبداللہ بن عباس نے جنہاں نو مفسر قرآن کیا جاندا ہے۔ عبداللہ ابن عباس نبی پاک دے پیارے صحابی، حدیث دے حافظ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ لہو الحدیث تو مراد گانا ہے، لہو الحدیث تو مراد موسیقی ہے، اس واسطے موسیقی تو دور رہنا چاہیے۔ اے جویں جویں بندہ سنے دا اوویں اوویں دا دل خراب ہوندا جائے دا۔ اے موسیقی ایسی چیز ہے انسان دی زندگی تباہ کر کے رکھ دیندی ہے۔ آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماندے نے کو وقت آنو آلائے میری قوم اندر صبح ہوئے دی تے گانا سن دیا، رات سون دے تے گانا سن دیا۔ یار تیرے معاشرے اندر ایک کچھ تے ہو رہا ہے، تو سویں تیرے ہاتھ اندر ریموٹ ہوئے، تو سویں تیرے کن اندر لپیاں لگیاں ہون، تو اٹھ دیا نال ٹی وی لائے، تو اٹھ دیا نال پہلے موبائل دی زیارت کرے، نہ تینوں قرآن دی زیارت یاد آئے، نہ تینوں اذان دی آواز سنن تیرے کن اندر پئی۔ یار تے نبی پاک نے جیڑیاں باتاں 1400 سال پہلے دسیاں نے اج مار کے وجود اندر آ رہیاں نے۔ اج تیرے کنا دی بنیاد معاشرے تے، اج تیرے کنا دی فنکار معاشرے تے، اج تیرے کنا دی بنیاد معاشرہ
تباہ ہوندا جا رہا ہے اج تیرے کنا دی بنیاد دین تو دور ہوندا جا رہا ہے اج تیرے کنا دی بنیاد تیری تربیت اولاد دی خراب ہوندی جا رہی ہے تو خود موبائل لے کے دین والا خود ہی پچھتاوا کرن والا ہے اپنی اولاد دی تربیت کر میں تے انج بھی لوگاں نو ویکھیا ہے اپنی بیٹیاں نو جہیز اندر پہلے لوگ دیندے تے قرآن دیندے بیٹی تو جا کے اپنے گھر اندر قرآن پڑھے اپنے شوہر دے گھر اندر جا کے قرآن پڑھے اج میں معاشرے اندر دیکھیا بیٹی نو الوداع پہ کر دینے تے نال ٹی وی پہ دیندے نے نال بھی سیار پہ دیندے نے میں تے انج بھی ویکھیا اج تے مہندی پہ کر دینے جڑی مسلماناں دے اندر رسم پائی نہیں جاندی جڑی رسم قرآن حدیث تو ثابت ہی کوئی نہیں اے تے رسم بارڈروں پار والیاں دیے اج تے اسی او بھی رسم ادا پہ کرنے اے مہندی ہو رہی ہے رسم بارڈروں پار والیاں دی اے کڑولیاں پریاں جا رہیاں نے اے بھی میرے نبی پاک تو ثابت نہیں اے مہندی دی رسم نبی پاک تو ثابت نہیں یار معاشرہ کتے کھڑا ہو گیا ہے غور کریا جے ذرا جدو شادی واسطے جنج جا رہی ہے نال توتیاں تے واجے بھی جا رہے نے نال گانا گان والے بھی جا رہے نے نال نچن والیاں بھی جا رہیاں نے نال ٹول مارن والے بھی جا رہے نے اے کوئی بھی بات نبی پاک تو ثابت نہیں دی بلکہ آمنہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے پیغمبر فرمایا ٹور مارنا بھی جائز نہیں نچنا تے ٹپنا بھی جائز نہیں اللہ دے پیغمبر فرمایا گانا سننا تے گانا بجانا بھی جائز نہیں اللہ دے پیغمبر نے فرما دیتا ہے اگر اس تے باوجود بھی اسی کم کران دے تے سزا کی ملے دی اتنا فرمانی ساری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ہو رہی ہے ایتھے دے بیٹا باپ دی نافرمانی کرے بیٹا کرو کڈن واسطے باپ کرو بیٹے نو کڈن واسطے تیار ہے پر ساری کائنات ایمان امام کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نافرمانی کران دے تے کی ہوئے دا اللہ دے پیغمبر فرما دے یا کون فی امتی خصف و مسح و قذف اللہ دے پیغمبر فرما دے نے جدو میری امت دے اندر گانا بجانا عام ہو جائے دا اللہ دے پیغمبر فرما دے نے جدو میری امت دے اندر موسیقی دی آواز آنی عام ہو جائے دی جدو میری امت دے اندر قوالی گانی عام ہو جائے دی جدو میری امت دے اندر شراب پینی عام ہو جائے دی جدو میری امت دے اندر برائی عام ہو جائے دی آمنہ دلال علیہ السلام نے اپنی زبان نبوت ارشاد فرمایا آپ فرمان دے لوگاں دے چہرے مست ہو جان دے کی مطلب لوگاں دیاں شکلاں باندراں جیسیاں ہو جان دیاں اللہ دے پیغمبر فرما گئے جدو برائی عروج تے ہوئے دی آپ فرمان دے کا نام ہوئے دا یاد رکھا جے زلزلے بیان دے اللہ دے پیغمبر فرما گئے جدو اے برائی عروج تے ہوئے دی فرمایا پھر زمین اندر دنسایا بھی جائے دا اللہ دے پیغمبر فرما گئے پھر زمین تے زلزلے آنے شروع ہو جان دے ایک صحابی جلدی نال سوال کر دائے اندہ اللہ دے پیغمبر جی کیا او دو نبی پاک علیہ السلام آندائے سونے او دو تواڈی امت دے لو کلمہ پڑھن والے نہیں ہون دے جدو اے عذاب آنے شروع ہو جان دے ساری کائنات امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے اودوں تے امت میری ہوئے دی، لوگ میری امت ہون دے پر انہاں دے گھراں وچوں آواز کنجراں دی آئے دی، امتی تے میرا ہوئے دا انہاں دے گھراں وچوں گانیاں دی آواز آئے دی، امتی تے میرا ہوئے دا انہاں دے گھر وچوں آواز موسیقی دی آئے دی۔ او یار اج موسیقی سن کے آندا جی میری روح دی غذا ہے، اے موسیقی سننا تے مینوں سکون ملدا ہے، یار تینوں سکون کتھوں ملے دا؟ جیڑی چیز اللہ دے پیغمبر نے منع فرما دیتی ہے او سن کے تے پلا سکون کس طرح مل سکتا ہے؟ ایک بندہ پہلے پریشان ہے، وقت دے تو مجبور ہے، ٹینشن اندر ہے، او موسیقی سن کے اپنے دل نو کیویں سکون دے سکتا ہے؟ اصل اندر شروع تو ان دی بنیاد گانے تے، ان دی بنیاد موسیقی تے آ، جدو شروع تو زندگی گزاردا پیا ہے انہیں تے آکھ نہیں ہے مولوی صاحب نہ موسیقی سننا تے میری روح نو سکون ملدا ہے، تیری روح نو سکون نہیں ملدا بلکہ تیری روح نو عذاب ملے دا، تو تے اللہ دے پاک پیغمبر دی نافرمانی پیا کرنا ہے۔ گانا سن والا بندہ، موسیقی سن والا بندہ، آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایسے بندے دے متعلق فرما دیتا ہے، فرمایا الغناء ينبت الفنا فی القلب کما ينبت الماء الزر۔ اللہ دے پیغمبر فرماندے نے گانا سن والا بندہ گانا سندا رہندا ہے، اندے دل اندر نفاق پیدا ہو جاندا ہے، اے گانا دل اندر انج نفاق پیدا کر دیندا ہے جویں بنجر زمین نو پانی لایا جائے تے اندے چوں انگوری پھٹ پیندی ہے، ایویں دے دل اندر نفاق پیدا کر دیندا ہے۔ بلکہ آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ گانا سندا رہندا ہے، گانا سن سن کے اپنی زندگی گزاردا ہے تے دنیا تو چلا جائے، فرمایا قبراں چوں نکلے دا تے پاگل کر دیتا جائے دا، حالے تے میدان محشر اندر پہنچنا ہے، جدوں ایتھے ہی پاگل ہو گیا قبر چوں نکلدیاں دے نال جدوں میدان محشر اندر پہنچے دا آمینہ دل لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ پاک کے کنا نال گانے سن والے نو بہت بڑی سزا دے دا، اللہ کی سزا دے دا، اللہ پاک شیشے نو پگھلا کر کے دے کنا اندر ڈال دیتا جائے دا۔ حضرت صاحب تیری پوری زندگی پہلا سوال کنا تے آ، پھر سوال اکھ دا کیتا جائے دا، پھر سوال تیرے دل دے متعلق کیتا جائے دا، اے معاشرے دی بنیاد تیرے کنا تے کھڑی ہے، اپنے کن ٹھیک کر لے، میرے تے تیرے کن ٹھیک کوئی نہیں دے، انی دیر تک تے ساڈے کنا نو سکون ملدا کوئی نہیں جنی دیر تک کنا دے نال مسلمان پائی دی غیبت نہ سن لئیے، اونی دیر تک کنا نو سکون ملدا کوئی نہیں جنی دیر تک رشتہ دار مخالف دی بات نہ سن لئیے، اونی دیر تک کنا نو سکون ملدا کوئی نہیں جنی دیر تک کسے دی چغلی ساڈے کن اندر واد نہ پہ جائے، میری تے اونی دیر تک روٹی ہضم نہیں ہوندی جنی دیر تک میں اپنے سکے باپ دی گل نہ سن لواں، اونی دیر تک تے میرا کھانا ہضم نہیں ہوندا جنی دیر تک مینوں میرے چاچے دی رپورٹ نہ مل جائے، اے معاشرہ تے کنا دی بنیاد تے کھلائے ان السماء والبصر والفؤاد
औलाद। ये तीन चीज़ां अल्लाह पाक ने दस दित्तियां ने। इंसान दी बुनियाद तीन चीज़ां ते खड़ी है जिंदे मुतल्लक पहला सवाल किया जाएगा ते कन्ना दे मुतल्लक किया जाएगा, फिर अखां दे मुतल्लक किया जाएगा, फिर दिल दे मुतल्लक किया जाएगा। मैं तिन्ना चीज़ां दा बार बार मैं इस वास्ते लै रहा वां तुहाडे दिल दी तस्दीक हो जाए। आज मुआशरे तक बात पहुंचा दियो। मैं किसी दी गीबत ते चुगली नहीं सुननी चाहता। हज़रत साहब सुनेदा ते इंदा हिसाब देना बड़ा औखा हो जाएगा। असी ते मुआशरे अंदर तलाश पे करने असी ते मुआशरे अंदर जसूसी पे करने क्यों मुआशरा खड़ा करना दी बुनियाद ते जरा बंदा जसूसी करने वाला है, किसी दियां खबरां किसे नूं देने वाला है, मैं ते बंदा रखा है, मैनू ते परवाह ही नहीं किसे दी। मैं बंदे नूं सवेर दा नाश्ता करवा देना, फलाने बंदे दी रिपोर्ट तू सारा दिन दी मैनू देनी है। ए आके शाम नूं कन्ना अंदर फूका पिया मारदा है। मैं ते बंदा रखा तनहा ते ए सारियां रिपोर्टां लिया के मैनू दे देंदा है। मैनू ते जरूरत ही नहीं परेशान होंदी। जेड़ा बंदा रिपोर्टां देने वाला, लोगों दे हालात सुनने वाला, लोगों दियां बातां सुनने वाला है। सुन लो मदीने अंदर एक जवान औरत फौत हो गई है। इहदे रिश्तेदार ने कब्र अंदर उतारिया, इहदा पर्स कब्र अंदर गिर गया, इनू पता ना चलिया। इन्हां कब्र बंद कीती ते चले गए। एक कार अंदर गया ते पैसों की जरूरत पई, पर्स ढूंढदा रहा ना मिलिया। आंदा मेरा पर्स ते कब्र अंदर गिर गया। इन्हां उसे टाइम आके कब्र खोदी ते कब्र जहन्नम दी बात बनी पई है, जहन्नम बनी पई है। बंदे रो रहे ते पिट रहे ने, यार तेरे कान नाले बिना ठीक होन ते किदों होंदे। इन्हां जाके दे भरा नूं पुछया, ओ भाई तेरी भैन नूं त्यागा पिया हुंदा है, की गुनाह करके गई है? इहदा मैनू ते पता नहीं, मैं अपनी मां कोलों पुछना। इस औरत कोलों पुछया गा बेटी दे मुतल्लक, आंदी दुनिया तो चली तो गई है, हुण मैं इनू छुपान दी बात कोई जरूरत नहीं। आंदी जिदों दी जवान होई मैं एक दिन भी नहीं वेखिया नमाज पढ़दी पई होए। दूसरा गुनाह मैं अपनी जवान बेटी दा वेखिया, जदों सज्जी साइड वाले रिश्तेदार सौ जांदे, खब्बी साइड वाले हमसाए सौ जांदे, ए दीवार नाल कन ला ला के गल्लां सुनदी। सुबह हो जाए अपनी सहेलियां नूं दसदी, फलाने घर राती इंज दियां गल्लां होईयां ने। इंज दियां गल्लां सुनने वाली औरत नूं कब्र अंदर अजाब हो रहा है। इंदी कब्र दुनिया ते जहन्नम बन गई। ते आमिना दिलाल इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, जेड़ा बंदा इंज दियां गल्लां सुन के रिपोर्टां देने वाला है, अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, क़यामत दा दिन होएगा, अल्लाह पाक तांबे नूं पिला करके इहदे कन्नां अंदर पा देंदे। यार कौन इह तकलीफ बर्दाश्त कर सकदा है? शीशे दी बर्दाश्त कौन कर सकदा है? इत्थे तां गर्म पानी दे नाल भी कोई हाथ नहीं लगा सकदा। इह तां तांबा कन्नां अंदर पिघला पिघला के पाया जा रहा है। अल्लाहुम्मा ला तजअलना मिनहुम, अल्लाह मैनू ते तेरे मुआशरे नूं महफूज फरमा ले। आमिना दिलाल इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, असी ते लोग किसी दे बारे अंदर गवाही देन लग्या भी नहीं सोचते, रब कोलों जर्रा बराबर भी डर नहीं लगदा, असी तस्दीक भी नहीं करते। ये झूठी गवाही मैं देन लगा या सच्ची गवाही है? बस यार दी यारी निभाने वास्ते, गवाही देने वास्ते
کھڑے ہو گئے ہیں جڑا بندہ جھوٹی گواہی دیندا ہے آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرما دیتا ہے اللہ دے پیغمبر فرماندے نے جھوٹی گواہی دین والے بندے نو پل صراط دے اوتے کھڑا کر دیتا جائے گا اللہ پاک آکھن نے اپنے منہ سزا مقرر کر کے دس کنی دیر تک تو جہنم دی سزا برداشت کر سکنا ہے اونی سزا تینوں دتی جائے گی یار دنیا دی اگ تے برداشت نہیں ہوندی اس نالوں 70 گنا زیادہ جہنم دی اگے او کتھوں برداشت کر سکنے آں اللہ تینوں تے مینوں محفوظ فرما لے ایسیاں گواہیاں دے کولوں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا فرمایا ان السمع والبصر والفؤاد انسان دی زندگی اے تین چیزاں تے کھڑی ہے پہلا سوال قیامت نو کیتا جائے گا تے کنا دے متعلق اللہ نے اونی دیر تک قدم ہلان نہیں دینا یار اللہ نے کان عطا کر دیتے نے ایڈے سونے سپیکر لا دیتے نے انہاں کنا نال پھر کرنا کی چاہیدا ہے انہاں کنا نال اذان سننی چاہیے انہاں کنا نال رب دا قرآن سننا چاہیدا انہاں کنا نال نبی پاک دا فرمان سننا چاہیدا ہے غور کرے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دفعہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مینوں کہہ دیتا آپ فرما دیا پیارے عبداللہ ذرا قرآن پڑھ کے سناتے صحیح عبداللہ فرما دے اللہ دے پیغمبر جی قرآن دے تواڈے تے نازل ہوندا ہے میں کیویں پڑھاں آپ فرما دے میرا دل کردا ہے تو قرآن پڑھے میں محمد سنا حضرت صحابی نے پڑھنا شروع کر دیتا میرے پاک پیغمبر سن رہے نے سن دیا اکھاں چوں آنسو آ گئے نے میرے آقا فرماندے عبداللہ بس کر دے یار تیرا قرآن سنیا کیفیت کیوں نہیں بدلی یار تو تے جمعے اندر قرآن سنے تو تے تراوی اندر قرآن سنے تو نماز اندر قرآن سنے درس اندر قرآن سنے تو تے وعد و تبلیغ اندر قرآن سنے قرآن تے تیری پہچان قرآن تے کتاب اللہ پاک نے تینوں عطا کر دیتی ہے اے تے حضرت ابن عباس دی بات آمینہ تے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے جبیر بن مطعم نو گرفتار کر لیا کے مسجد نبوی دے تھم نال بن دیتا ہے مغرب دی نماز دا وقت اللہ دے پاک پیغمبر پہ تلاوت کر دینے جبیر بن مطعم روئی جا رہے نے مسلمان نہیں ہوئے کافر نماز ختم ہو گئی ہے اند اللہ دے پیغمبر جی میرے ہاتھ تے کھولو میرے بیڑیاں تے کھولو نا اللہ دے پیغمبر کھول دیتیاں اتحیات دی شکل اندر میرے مصطفیٰ کول بہ گیا نالے روئی جاندا ہے اند اللہ دے پیغمبر سینہ پھٹن آ رہا ہے جلدی کرو کلمہ پڑھاؤ دار اسلام اندر داخل فرما لو